آزاد کشمیر انتخابات دا دوجا مرحلہ، پولنگ جاری۔ آزاد کشمیر قانون ساز اسمبلی دی 20 نشستاں اتے انتخابی دنگل سج گیا۔ مظفرآباد ڈویژن دی اٹھ تے مہاجرین دی 12 نشستاں اتے پولنگ ہو رہی ہے۔ ایل اے 27 مظفرآباد 1 وچ بارشاں تے لینڈ سلائیڈنگ دے باعث پولنگ ملتوی، متعدد سڑکاں بند۔ پولنگ عملہ تے سامان دی بروقت ترسیل نہ ہون اتے الیکشن ملتوی کیتا گیا۔ مجموعی طور اتے 12,48,000 ووٹرز اپنا حق رائے دہی استعمال کر رہے نیں۔ مظفرآباد ڈویژن دی نشستاں اتے 208 امیدوار مدمقابل نیں۔ مہاجرین دی 12 نشستاں اتے 143 امیدوار وچ جوڑ پئے گا۔ اسی اتے مزید گل کرن لئی ساڈے نال موجود ہے آصف محمود لاہور توں۔ جی آصف محمود، کی گہما گہمی ویکھ رہے ہو؟ مجموعی طور تے پولنگ سٹیشناں اتے لاہور وچ تین مہاجرین دی نشستاں اتے پولنگ دا عمل جاری ہے۔ تسی کیہڑے پولنگ سٹیشن اتے موجود ہو؟ دیکھو جی، جس طرح ایل اے 41 ویلی 2 دا جیہڑا پولنگ سٹیشن ہے، Post Graduate College for Boys Gulberg, S polling station دے باہر اسی موجود ہاں۔ ایس پولنگ سٹیشن وچ مجموعی طور تے کوئی 739 ووٹ جیہڑے نیں اوہ رجسٹرڈ نیں، جنہاں دے وچ ہن تک 115 دے قریب ووٹ جیہڑے نیں اوہ کاسٹ ہو چکے نیں۔ امیدواراں دی گل کیتی جائے تے پاکستان مسلم لیگ نون دے محمد عامر شاہ نیں، آئی پی پی دے سعید احمد ڈار نیں، پاکستان پیپلز پارٹی دے غلام احمد نیں اور ایسے طرح آزاد امیدوار جیہڑیاں نیں صبا دیوان، اوہ انہاں دے درمیان مقابلہ ہے۔ ٹرن اوور جیہڑا نا اوہ خاصا بڑا تھوڑا لگدا پیا۔ شاید اس دی اک وجہ ایہہ وے کہ اج چھٹی ہے، لوک لیٹ اٹھدے نیں، دوسرا گرمی ہے تے حبس وی بہت زیادہ ہے، لیکن فیر وی امیدواراں دی کوشش ہے کہ ووٹراں نوں گھراں توں لیاندا جائے تاکہ اوہ ووٹ اپنے کاسٹ کر سکن۔ جیہڑے متعلقہ ریٹرننگ آفیسر نیں ایس حلقے دے، انہاں تھوڑی دیر پہلے ایتھوں دا وزٹ کیتا سی۔ انہاں نوں جدوں اسی پچھیا کہ ہن تک پولنگ دی صورتحال کی ہے، کوئی شکایت آئی ہووے، انہاں دسیا کہ آئی پی پی دی طرفوں اک شکایت رجسٹرڈ کروائی گئی سی، جیہدا ازالہ کر دتا گیا ہے۔ اوہ تمام امیدوار جیہڑے نیں انہاں دے نال رابطے دے وچ نیں تے ہن تک کوئی ایسی میجر مسئلہ جیہڑا ہے نہیں بنیا۔ پرامن طریقے نال پولنگ دا عمل جیہڑا اوہ جاری ہے تے پولنگ دا ایہہ سلسلہ شام 5 وجے تک جاری رہے گا۔ اب ووٹر چونکہ تعداد بہت تھوڑی ہے، توقع ایہہ کیتی جا رہی ہے کہ کوئی 40-45% تک ووٹ جیہڑے نیں شاید اوہ کاسٹ ہو جان گے۔ پولیس دی طرفوں کافی اچھے انتظامات کیتے گئے نیں، سیکورٹی کافی سخت ہے۔ الیکشن کمیشن نے وی چنگے انتظام کیتے نیں۔ مسلم لیگ نون دی اک رہنما ثمینہ خالد کرکی، انہاں نے ایتھوں دا وزٹ کیتا سی۔ انہاں نوں جدوں ایس حوالے نال گل کیتی گئی کہ اوہ کس طرح دیکھ رہیاں نیں ساری چیز نوں، تاں انہاں نے کہیا کہ اگر الیکشن کمیشن دی طرفوں ٹائم جیہڑا ودھایا جاندا ہے پولنگ دا، 5 وجے توں ٹائم نوں ایکسٹینڈ کیتا جاندا ہے، تے فیر خطرہ ہے کہ ریگنگ کیتی جائے گی۔ لیکن الیکشن کمیشن نے کہیا جی کہ پرامن طریقے دے نال تمام امیدواراں دے نال رابطے دے وچ تے پولنگ دا عمل جیہڑا ہے اوہ جاری ہے۔ ایسے طریقے نال ایل اے 34 جیہڑا ہے، 34 جموں 1 دا حلقہ جیہڑا ہے، اوہدے وچ وی پولنگ دا عمل جیہڑا اوہ جاری ہے تے ایسے طریقے نال ووٹر آ رہے نیں اپنا ووٹ کاسٹ کرن واسطے۔ ایس حلقے وچ 5965 ٹوٹل امیدوار نیں۔ 17 امیدوار ایس حلقے دے وچ الیکشن لڑدے پئے نیں، جنہاں دے وچ پاکستان مسلم لیگ نون دے ناصر حسین نیں تے آئی پی پی دے بلال احمد ڈار نیں، ایسے طرح عبدالقادر چوہان نیں پیپلز پارٹی دے تے راجہ محمد سہیل جیہڑے نیں جماعت اسلامی دے نیں۔ ایہہ امیدواراں دے درمیان پی پی 34 جموں 1 جیہڑا اوہدے وچ مقابلہ ہے تے جس طرح تہانوں میں پہلی صورتحال دسی ہے، ایل اے 41 ویلی 2، اوہدے وچ جیہڑے نیں نو امیدوار نیں جنہاں دے وچ مقابلہ چل رہیا ہے اور لوک آ رہے نیں ووٹ پان واسطے۔ 5 وجے تک پولنگ دا عمل جیہڑا اوہ جاری رہے گا۔ تو تسی ایل اے 41 اتے موجود ہو تے ایتھے رجسٹرڈ ووٹراں دی تعداد کنی ہے؟ کیونکہ اج اتوار وی ہے، لوک دیر نال اٹھدے نیں۔ صبح دے مقابلے وچ ووٹر دا ٹرن آؤٹ which کنا اضافہ ہویا ہے؟ عوام دا رسپانس کی ہے؟ ووٹنگ دا مزاج مختلف ویکھ رہے ہو یا روایت دے مطابق ہے؟ دیکھو، ایہہ چونکہ کشمیری مہاجرین جیہڑے نیں، اک تے اک گل بنی ہے نا کہ کشمیری جیہڑے نیں ویسے لیٹ اٹھدے نیں۔ 6910 ووٹ نیں ٹوٹل ایس حلقے دے وچ جنہاں نے ووٹ کاسٹ کرنے نیں۔ تے جس طرح تہانوں میں دسیا کہ جس پولنگ سٹیشن تے میں کھڑا ہاں، ایتھے ٹوٹل جیہڑے ووٹ نیں اوہ 739 نیں تے ہن تک کوئی 115 ووٹ جیہڑے نیں اوہ کاسٹ ہو سکے نیں۔ ایہدے توں تسی اوور آل ٹرن اوور the اندازہ لگا سکدے ہو۔ اور ایہہ اوہ پولنگ سٹیشن ہے جتھوں سب توں زیادہ رش نظر آ رہیا ہے۔ تے پولنگ جیہڑے ووٹ پان واسطے آ رہے نیں، بڑے پرجوش نیں لوک۔ لوکاں دا ایہہ وی کہنا ہے کہ انہاں دا حق ہے، اوہ اپنا مہاجر نیں، پاکستان چ رہ رہے نیں، لیکن اپنا اوہ حق استعمال کرن گے۔ انہاں نوں جدوں ایہہ پچھیا گیا کہ جیہڑے کجھ لوکاں دی طرفوں ایہہ مطالبہ کیتا جا رہیا سی کہ مہاجرین دیاں سیٹاں جیہڑیاں نیں ختم کیتیاں جانیاں چاہیدیاں، لیکن انہاں نے کہیا کہ نہیں، ایسا نہیں ہونا چاہیدا۔ کشمیر انہاں دا ملک ہے اور مہاجر نیں، انہاں دا حق جیہڑا ہے ووٹ پان دا، ایہہ برقرار رہنا چاہیدیاں، سیٹاں وی برقرار رہنیاں چاہیدیاں۔ پرجوش نظر آ رہے نیں ووٹر، لیکن ظاہر ہے جس طرح جنرل الیکشن ہوندا ہے، اوتھے تے ہزاراں دے حساب نال لوک آندے نیں، ووٹ پاندے نیں، کافی گہما گہمی ہوندی ہے۔ ایتھے وی تمام پارٹیاں دی طرفوں کیمپ لگائے گئے نیں، اوہناں دے ورکر بیٹھے نیں ایتھے۔ جیہڑے ووٹ پاؤن واسطے آ رہے نیں، اوہناں واسطے پانی دا انتظام وی کیتا جا رہیا ہے، بریانی وی دتی جا رہی ہے۔ کیمپاں تے کافی رونق نظر آ رہی ہے، لیکن اکا دکا ووٹر آندے نیں، اپنا ووٹ پا کے تے واپس چلے جاندے نیں۔ ووٹرز پرامن انداز وچ اپنا حق رائے دہی استعمال کر رہے نیں۔ سیکیورٹی انتظامات نوں تسی گراؤنڈ اتے کیویں ویکھ رہے ہو؟ حساس پولنگ سٹیشنز اتے اضافی نفری موجود ہے لاہور وچ؟ دیکھو، ایہناں دے وچوں کوئی وی پولنگ سٹیشن جیہڑا اوہ حساس قرار نہیں دتا گیا۔ پولیس دی طرفوں ایرکا ایہہ کیتا گیا کہ جس طرح جنرل الیکشن ہوندے نیں، اوہدے وچ میڈیا نوں الیکشن کمیشن دی طرفوں سپیشل پاس جاری کیتے جاندے سی تاکہ اندر جا کے آبزرو کر سکدے نیں۔ لیکن ایس دفعہ جیہڑا جموں کشمیر الیکشن کمیشن ہے، اوہنے کوئی ایسی اجازت نہیں دتی، بلکہ خود جدوں ریٹرننگ آفیسر آئے نیں تے اسی کوشش کیتی کہ اوہناں دے نال اندر جا کے ساری صورتحال دیکھ لئیے کہ کس طریقے نال پولنگ دا عمل چل رہیا، لیکن اوہناں نے معذرت کیتی کہ نہیں، تسی کیمرے لے کے اندر نہیں جا سکدے، موبائل فون لے کے وی ووٹرز نوں اندر جان دی اجازت نہیں ہے۔ جدوں کوئی ووٹر اندر جاندا ہے تے اوہناں توں موبائل فون جیہڑے نیں باہر ہی لے لتے جاندے نیں۔ تے باہر کوئی اوس طریقے دی سختی وی نہیں کیتی گئی کہ بہت زیادہ جیہڑی ہے کوئی ہووے۔ پولیس دی نفری موجود ہے، آن والیاں دی تلاشی لتی جاندی ہے، I D card check کیتا جاندا ہے، ووٹر ہے تے اوہنوں پولنگ سٹیشن دے اندر جیہڑا اوہ جان دتا جاندا ہے، جا کے اپنے ووٹ اوہ کاسٹ کردے پئے نیں۔ جی ٹھیک ہے آصف محمود، تہاڈا بہت شکریہ، تسی لاہور توں اپڈیٹ کر رہے۔